پانی ہر جاندار واسطے بہت ضروری ہے، انسان ہے، جانور ہے، جو بھی ہے۔ جس طرح اسی اپنا خیال کرنا ہے۔ السلام علیکم ویورز، میں عاطف اہیر، عاطف اہیر دیسی ولاگ دے نال۔ الحمدللہ میں خیر خیریت نال ہاں اور امید کرنا کہ سب دوست، بہن بھائی سب خیر خیریت نال ہون گے۔ جیسا کہ تسی جاندے ہو، اج کل شدید گرمی دا موسم ہے۔ مئی چلدا پیا، مئی، جون، جولائی، اگست سارے بہت گرمی دے موسم ہوندے نیں۔ انسان دی زندگی، حیات، چاہے انسان دی ہے، جانور دی ہے، پرندے دی ہے، بہت ضروری ہے۔ تے اس واسطے سانوں کوئی نہ کوئی اقدام کرنا چاہیدا۔ جس طرح اسی ایز اے انسان، انسان ہون دے ناطے اسی اپنا خیال رکھنے آں، وقت تے پانی پینا، وقت تے کھانا کھانا، وقت تے نہا لینا، اسانوں جاندار دا، جانوراں دا، پرندیاں دا، سب دا خیال رکھنا چاہیدا۔ او خدا دی مخلوق ہے۔ اسی اپنے جانوراں دا خیال رکھنے آں، لیکن اسی جیہڑے پردیسی جاندار ہوندے نیں، پرندے ہوندے، اسی انہاں دا کوئی خیال نہ رکھدا۔ ساڈا کوئی نہ کوئی سانوں اقدام کرنا چاہیدا اللہ دی رضا واسطے۔ ایہہ ثواب وی ہے، نیکی وی ہے، اور پرندے وی خوش ہو جاندے نیں۔ تہاڈے گھر دے اُتے رونق لگی رہندی ہے۔ اج دا ولاگ ساڈا تھوڑا اس طرح ہے کہ اسی ولاگ بنا رہے ہاں کہ اسی اج کوشش کرنی ہے کہ اج پانی رکھاں گے چھت تے۔ ساڈا ایہہ مقصد ہے۔ میں بوتلاں لائیاں نیں، بوتلاں ہن کٹوا کے سارا کچھ کٹوائیاں نیں تے اوہ میں لے کے آیا واں۔ تے بوتلاں کٹوا کے ہن انشاءاللہ کچھ بوتلاں رکھاں گے، کچھ برتن جیہڑے پرانے نیں اوہ رکھاں گے۔ اس طرح ہی اسی جانداراں دا، پرندیاں دا خیال رکھ سکنے واں۔ تے چھت تے رکھاں گے انشاءاللہ۔ تے کوشش کراں گے کہ اسی انہاں دی جیہڑی زندگی محفوظ کر سکاں، انہاں دی دعا ملے گی، اللہ پاک سانوں انہاں دے صدقے سانوں کچھ نواز دے گا۔ تے پانی ہر جاندار واسطے بہت ضروری ہے، انسان ہے، جانور ہے، جو بھی ہے۔ جس طرح اسی اپنا خیال کرنا ہے، اسانوں پی کے سکون ملدا، اسانوں چاہیدا کہ اسی باقیاں نال پیار رکھاں۔ تے انشاءاللہ ساڈا مقصد وی ایہہ ہے، پانی پی کے اسی اپنا کم سٹارٹ کرنا ہے۔ ویورز، اسی ہن بوتلاں کٹوان آئے آں تے ایہہ کٹوانے آں بوتلاں، تے صبح انشاءاللہ پانی رکھساں گے چھت تے۔ ایہہ جنتا جڑی بیٹھی ہے سارے، عدنان، عثمان، ون اینڈ اونلی شاہی، مہر زبیر، مہر بصیر۔ اور کیا حال ہے مہر صاحب، ٹھیک ہو؟ سب خیریت ہے؟ ساری خیر مہر اے؟ شکر ہے۔ اسی تہاڈے کول آئے آں، بوتلاں کٹوانیاں ہن۔ ایہہ مہر صاحب، سانوں بوتلاں کٹ کے دیو، اسی نا کوئی پرندے سی انہاں واسطے نا کوئی ثواب کما لے۔ ویلڈنگ نہیں کرنی ہے۔ بوتلاں آئیاں پئیاں مہر صاحب کول، کچھ برتن وی ہن تے کچھ بوتلاں نیں۔ تے ایہہ ہن کٹوانے آں، 2 منٹ انہاں نال گپ مارنے آں، ہن دھپ بڑی ہے۔ تے اس توں بعد اسی بوتلاں کٹوا کے پھر جانے آں۔ ہن اسی بیٹھے آں ایتھے، گپ شپ لانے آں جا۔ ہور مہر جی، کی حال ہے؟ شکر اللہ۔ اور دیکھ سکدے ہو، سب بیٹھے نیں۔ گرمی دے وچ جتنا احساس کیتا جائے نا، اوہ کم ہے۔ چاہے انسانیت دے ناطے جتنے جاندار ہن، مال ڈنگر ہو گیا، پرند ہوندے، چرند پرند ہو گئے، انسان ہو گیا، سب واسطے پانی بہت ضروری ہے۔ تے اللہ پاک سانوں ہمت دیوے، صحت دیوے، زندگی دیوے تے اسی اس طرح کم کراں۔ ہر انساناں واسطے وی اسی پانی دے سکاں۔ ایہہ تاں چھوٹی جہی گل ہے کہ پرندیاں واسطے اسی رکھ رہے ہاں، لیکن سانوں ہور وی اس واسطے تگ و دو کرنی چاہیدی ہے۔ ایہہ عثمان ہے، بہت ہی شیطان قسم دا بچہ۔ تے ایہدے بارے ایہہ مشہور ہے کہ ستو اٹھو آوے نا تے ودھ وی تھکو ہوندا۔ تے کوئی کم اس نوں کہے نا، اس نوں تھکاوٹ دی جاندی وی نہیں۔ اور ویکھیں عثمان، عثمان king, one and only king. تے اللہ پاک نے خوش رکھے، بڑا اچھا بچہ ماشاءاللہ، مذاق کردے پئے آں۔ تے کتنی کلاس وچ پڑھدا؟ 8۔ 8 کلاس وچ۔ اٹھویں پڑھدا تے بڑا لائق، نہایت ہی ذہین بچہ ہے۔ تے ایہہ ساڈے نال ہن اسی پرندیاں واسطے پانی شانی اکٹھا کرنا، انہاں نوں دینا، پانی پیوانا اس۔ تے میں ہن جا رہیا زبیر صاحب دے نال، مہر زبیر، نہایت ہی قابل کاریگر بندہ۔ تے اس کولوں اسی نا دوسرا کروانے آں، بوتلاں کٹوانے آں۔ بوتلاں کٹوا کے اسی اس نوں انشاءاللہ چھت تے رکھاں گے، اپنی چھت تے۔ کوشش کرنی ہر بندے نوں، اک آگاہی دینی ہے کہ ہر بندہ اپنی چھت تے رکھے دوسرا بوتلاں۔ اس نوں کی مسئلہ؟ ہاں، اینوں جا کے چھاں کے کھڑا کر بھائی۔ ایہہ ڈنکی ہے کھوتی۔ اسی بوتلاں کٹوا کے آ چکے ہاں، دیکھ سکدے ہو۔ اسی ہن نکل رہے ہاں، اسی ہن انشاءاللہ دوسرا چھت تے رکھدے ہاں سارا سامان سسٹم جو وی ہے۔ اسی اوہ سارا پرندیاں واسطے پانی شانی ارینج کر کے رکھنے ہاں۔ تے آ جاؤ بچو، چلنے آں۔ جی، اسی ہن چھت تے جا رہے ہاں، جتھے کوئی چھاں ملسی تے اوتھے رکھسی انشاءاللہ۔ تے باقی جتنے جو لوگ ولاگ ویکھدے پئے ہو، چینل لائک، سبسکرائب، شیئر لازمی کر دیو۔ تے تہاڈا وی حق بندا، تسی وی چھت تے اپنے تے جتھے تہانوں حساب ملدا، اوتھے پانی بنا کے رکھو۔ ایہہ بہت ضروری ہے۔ جس اسی اپنی کیئر کرنا، سانوں باقی جانداراں دی وی کیئر کرنی چاہیدی۔ ایہہ ویڈیو اسی مختلف جگہ تے پانی رکھاں گے۔ اگر دھپ تے رکھے تو پانی گرم ہو جائے گا، تھوڑا چھاں تے رکھاں گے، لیکن پھر اسی اس نوں چینج کر کے دیاں گے۔ جس سائیڈ تے دھپ آ رہی ہے نا، پرندے نوں پتہ ویسے ہی چل جاندا کہ پانی اتھے پیا۔ اس جگہ تے رکھاں گے تے پانی اک تے ڈھہن دا خطرہ ہوندا، باقی اس تے پیا پانی انہاں نوں پتہ چل جائے گا۔ وڈی دوری اسی اتھے رکھ دینے آں اتھے۔ اک چلو کہ پرندے اتھے آ جان، پتہ چل جائے گا۔ اسی پانی رکھ کے آ گئے ہاں اتے۔ الحمدللہ سارے تقریباً اسی 10-12 اتے مختلف سٹیپ بنائے جتھے اسی پانی رکھیا۔ تے ہر بندے نوں کوشش کرنی چاہیے کہ ایہہ اپنے گھراں تے سسٹم کرے۔ اتنا وڈا مشکل کم نہیں، بالکل آسان کم ہے۔ بس بوتلاں نہیں ہن، کوئی ٹٹے پھٹے گھرے برتن ہوندے ہی ہن، انہاں چ کر لو۔ کوئی دو چار سٹیپ بنا دیو، دو چار جگہ اک گلاس کر دیو۔ تے بہرحال، ایہہ صدقہ جاریہ ایہہ کرنا چاہیدا۔ تے اللہ پاک سب نوں اپنے حفظ و امان وچ رکھے۔ چھوٹی جہی کوشش ہے، تقریباً ٹائم تے سارا لگا 2 گھنٹے۔ پہلے بوتلاں کٹوائیاں، کٹوان واسطے گئے ہاں، پھر سارا کچھ چیزاں، کوئی پرانے برتن ارینج کرنے پے گئے، سارا کچھ رکھنا پے گیا۔ لیکن اگر چاہو تے ادھے گھنٹے دا کم ہے۔ اگر بندہ اک، پہلے چیزاں ارینج ہوئیاں پئیاں تے ادھے گھنٹے دا کم ہے۔ تے اللہ پاک سب نوں اپنی حفاظت تے رکھے۔ تے جاندار نیں، تے حق بندا ساڈا۔ تے اسے دے صدقے اللہ پاک سانوں نواز سکدے نیں۔ تے بہت شکریہ۔ جنہاں چینل نہیں سبسکرائب کیتا، سبسکرائب کر لین، شیئر کر لین، لائک کر لین، بڑی مہربانی۔ تے بہت شکریہ، اللہ پاک تہانوں خوش رکھے، مہربانی۔ ہسدے رہو، وسدے رہو، تالاں چ رہو۔ تے بہت شکریہ۔